لو جی، پارک دے وچ، سوری، چڑیا گھر دے وچ دولہے دا پتہ نہیں کی کم اے، یا کوئی ایتھے پتہ نہیں کوئی مقابلہ شلابلہ کوئی ہویا، کوئی کسے چیز دا تے جت گیا تاں ہار پائی اے۔ چلو خیر، بہرحال جی، السلام علیکم گائز، میں محمد نعیم اور تسی دیکھ رہے ہو میرا یوٹیوب چینل پنجابی ولاگ 133۔ میرے چینل تے خوش آمدید۔ اج جی عید دا دوسرا دن ہویا سی تے میں سی کہیا وی چلو بچیاں نوں ذرا نا چڑیا گھر دی سیر کرائیے۔ تے اگر میری چینل تے نویں ویڈیو ویکھ رہے ہوندے تے چینل نوں سبسکرائب کر دیا کرو، بیل آئیکن تے کلک کر دیا کرو۔ جڑے ویڈیو دے نال۔ اور چلو تہانوں اج سیر کرانے چڑیا گھر دی اور نال نال اندر دا ماحول وی دکھانے آں۔ آنٹی، ایتھے لاؤ، ویکھو چلی آ۔ ہن بول۔ آ ساریاں توں وڈا باندر تاں تسی ای آ۔ چلو دیکھو، دیکھو، دیکھو۔ تسی ایہہ نکے جٹ، پدی جٹ دے کم ویکھو، ایہہ اکبر دا چھوٹے چھوٹے توں وڈا بیٹا اے مبشر۔ دیکھو ایہہ شرارتاں۔ ویسے اس طرح کرنا نہیں چاہیدا بچیاں نے، بہرحال بس بچے نویں چیز ویکھ کے کرن لگ پیندے، حالانکہ ایہہ چیزاں نقصان دہ ہوندیاں۔ خدا نخواستہ ہتھ چھٹ جائے یا پیر سلپ ہو جائے تے تھلے ڈگن تے سٹ لگ جائے، لیکن بس بچے نیں نا، بچیاں نوں فیر ایہناں چیزاں دی نہیں پرواہ ہوندی۔ وڈے سگوں اس چیزاں نوں سوچدے آ وی تھوڑا جیہا سوچ سمجھ کے قدم رکھو، لیکن بچے جیہڑے اوہ کہندے بس ایہہ دیکھو ہن ایہدے کم دیکھو۔ ایہہ اوہناں نوں ویکھ کے تے ہن ایہہ وی شروع ہو گیا جی۔ ایہہ جیہڑے پدی حضرات نیں نا۔ ایہہ گھر آ جاؤ نا تسی جدوں۔ اچھا۔ ایویں دی شرارتاں ضرور کرنا۔ پینٹ پھٹ گئی۔ کھول کے آنٹی شمائلہ نال ویڈیو بنواؤ۔ گائز، عید دا دوسرا دن مبارک۔ گائز، ہمارے جلائے دیکھ لیں۔ بہت نکمے لڑکے۔ جٹ نہیں ہے، جلائے۔ ہاں، سانٹی کھانی؟ چلو۔ چلو باجی، کافی ہلکا ہو گیا۔ ادھرلی سائیڈ تے بھالو نہیں گا۔ بال نہ دو کاٹے۔ دیکھو، دیکھو، آیا میں۔ بابا سارے جانور لیا۔ اگے بھی نیچے۔ سڑکاں نیچے چل۔ پچھلی واری تاں موٹر سائیکل سانوں کڈھنے اوکھے ہو گئے۔ ایہہ ہے تے چڑیا گھر اے، لیکن اگے اک دو دفعہ ایہدے چ ویڈیو میں بنائیاں نیں، لیکن نا کوئی اتنا خاص ماحول نہیں ہوندا۔ چلو ایہہ کہ اس طرح دا کوئی دن تہوار آندا اے تے چڑیا گھر نوں کوئی تھوڑی جیہی رونق لگ جاندی۔ ہن دیکھو اج ماشاءاللہ کتنی عوام آئی ہوئی اے، بہت زیادہ خلقت۔ مطلب اس طرح کدی وی چڑیا گھر دے وچ نہیں ہویا۔ پارکاں وغیرہ دے وچ تے چلو نارمل دناں چ وی رش رہندا اے۔ چلو اسے بہانے اج چڑیا گھر دی وی سوہنی جیہی کوئی چار چاند لگ گئے قسم دے کہ چڑیا گھر نوں۔ جانور وغیرہ ہے نا چھوٹے، دیکھو ماشاءاللہ فیر۔ دسدے نہیں؟ کئی واری کھولے، دس کے وکھاواں کہ دسدے نہیں؟ بیٹا وکھا دے۔ او گئی، گئی۔ کتے بھجی جاندا۔ سٹی جاندا۔ چل آنٹی، سٹ مریم ادھرلی سائیڈ تے۔ صحیح ہے۔ ماشاءاللہ، ساڈے بچیاں دے کم چیک کرو۔ پارک پھرن گئے، اوتھے نال پولیس والے بیٹھے ہوئے سی اپنی ڈیوٹی تے، تے اوتھے نال بہہ کے سیلفیاں لے رہے، کوئی سلام لے رہیا۔ ساڈے بچے کڈے تیز نیں۔ تے کئی چھوٹے بچے جیہڑے نا بڑا ڈردے نیں، تے ساڈے بچے جیہڑے انجوائے کر رہے نیں پارکاں دے وچ۔ کیا بات ہے جی، جٹاں دے بچے ویسے ہی فیر تیز ہوندے آ۔ اک محسن علی تے اک اکبر علی، اک اوہدا اکبر دا بیٹا محمد علی، اک محسن، مطلب اکبر دا بھتیجا۔ اکثر تسی میرے ویڈیو دیکھدے رہندے او۔ نہیں، نہیں، توں نہیں ہون ڈئی۔ اچھا جی، دکھاؤ، مما نے ایہناں نے جانا ہی نہیں۔ یہ سب کیا دیکھنا پڑ رہا ہے؟ اچھا ہے میں اندھا ہوں۔ اندر شدائی۔ پی لے، ایہدے وچ پا۔ نہیں، آ لی نہیں۔ آ لے۔ چل بس اینی کو پی لے نا گلاس۔ جوس پیتا۔ مینوں اوہ چاہیدی آ۔ اوہ دوسرا پاپو چاہیدا مینوں۔ نہ، نہ جوس پیتا، نہ پاپا۔ پاپا ہے نہیں گے، ٹافیاں۔ مقدس۔ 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 آ لے۔ مقدس، تیرے پاپا آ گئے۔ جاؤ ہن بھجو۔ اوہدا ناں جدید آ۔ تسی دوویں گلاں کرو۔ کاکی نال جا کے گلاں۔ دوناں دی بنا۔ آ حسن، توں تے اوہ آ گئے۔ بچیاں نوں ٹک ٹاکاں دا بڑا شوق ہے۔ محسن دے کم چیک کرو۔ ہن ایہہ جی ایہناں دے اپنے موبائل تے ٹک ٹاک بن رہی ہے جی۔ اے ہے تیری خیر، سٹائل ویکھ۔ ایہنوں ٹک ٹاک the بہت شوق ہوندا ہے، بہت زیادہ شدائی ہے ٹک ٹاک the محسن علی۔ پہلے دے سر تے، دوجے دے پاں تے، تیجے دی اکھیں تے، چوتھے دے لک تے۔ باندریاں نوں پالنا نے کی بنا دتا، منہ جیہڑے ہتھ براؤن رڈیاں گالیاں نی۔ باندریاں نوں وی کی بناتا پالن والیاں نے۔ منہ چٹے ہتھ براؤن اڈیاں کالیاں نے۔ منہ چٹے ہتھ براؤن اڈیاں کالیاں، اڈیاں فیر وی کالیاں۔ پارلر والیاں کول جائیے ہی نہیں، اسی آپ ہی کر لینے آں۔ جوس پینا چاچو؟ جوس پینا؟ جوس پینا؟ حسن، توں میرے کول لت تڑوا لئی۔ توں نے لت تڑوا لئی۔ ڈانس کر کے دکھا۔ لے، تیرے تے وی پا گیا۔ مما، سموسے لے کے کھوا دے، کھاؤ، کرو بھائی، کرو۔ بڈھیاں چنگیاں بیٹھیاں۔ کئیاں نے ہتھ لا لا کے اوہناں نوں چھڈے آ، چوہیاں والے تے۔ جھڑ گیا، اوہدے بال جھڑ گئے۔ ہاں جی، بھائی کو گڑیا دے۔ تیرے پچھے پچھے۔ اوہدی پونی اتے۔ لے دے یار۔ اے باجی۔ اوہنوں پتہ چل گیا ویڈیو والے۔ کیلی ہو گئی ہے۔ کیلی۔ ہائے، نی کڑیے ادھر آ۔ سارے وال گندے کر دے۔ جلدی جلدی جی میں پا دتی اس لیے۔ رشکا آ گیا۔ ایہہ کدھر بنھ؟ آ جا بلو۔ فیر جدوں پایا، اودوں پچھوں بنھ دے سی نال۔ آپ ہی کرے، تیرے پچھے آ کے بنھنی آ۔ پکڑ لو، پکڑ لو، پکڑ لو، پکڑ۔ صاف کر۔ اوہدا منہ صاف کر۔ اوہدے سر وجا، اوہدے متھے۔ مدثر دا سر وجا اوہدے متھے چ، چپ کر کے تے رو نہ پوے۔ گلا ہو گیا تے پانی پی لیا۔ دس، اوہ کدھر ادھر نہیں ہو رہے، میں کہا، اوہ کدھر ہو گیا۔ اچھا، ایہہ کدھر آ؟ دو ایتھے آ، دو اوتھے آ۔ چاچی، آپاں وی کتے گھمن چلیے، آپاں ایویں بیٹھے۔ چل آ، آپاں ایتھے بیٹھے۔ پچھے نہیں میں ہونا۔ نور نوں غصہ کافی چڑھ گیا۔ ہاں، نہیں، ایہہ وی نیانے نیں۔ بورڈ لاؤنا انڈر 16۔ ہیلو، ایدھر، ایدھر، ایدھر۔ زین۔ ایہنوں بھیج۔ ایہہ کم چیک کرو جی، جٹ دے آخری ماڈل دے اکبر دے پٹھے ہتھ نال موبائل چل رہیا اے۔ ویکھ، لوکی سدھے پاسوں چلاؤندے ٹچ تے ایہہ پٹھے پاسوں لگا۔ یار ایہہ مدثر، مدثر، اے مدثر ایدھر۔ نا ہن کتھے نیانے اپنی ویکھ مست ہوئے پئے، اپنی آپریٹنگ ہو رہی اے موبائل دی۔ اج کل دے نیانے جیہڑے نا، چھوٹے بچے ساڈے نالوں وی زیادہ تیز نیں۔ میری اتھے ویڈیو بناؤ نا۔ دوسری شکل کداں دکھائیں گی؟ توں آہ چھڈ دے، آہ چھڈ دے، ایہنوں چھڈ دے۔ ایہنوں دونیں پھڑ لا۔ حسن، توں وی آہ دوسری ڈنڈی دونیں پھڑ لا۔ حسن۔ اک تہاڈی گڑیا کی تے اوہ صحیح بہہ جاندی۔ مٹی لبھی اے۔ نہیں، اسیں وچ جانا۔ لو جی گائز، ہن تہانوں جاندا جاندا ایہدا آخری ویو دکھانے آں کہ دیکھو رش کتنا۔ مین جتھوں انٹرنس اے، جتھے تہانوں سبز تمبو نظر آ رہیا نا، ٹینٹ، ایتھے پہلے پارکنگ ہوندی سی اور اج گڈیاں دا رش ویکھو، ویکھو موٹر سائیکل ہی موٹر سائیکل ہر جگہ تے۔ تے پہلے ایتھوں گڈیاں دا اندازہ لگا لو کہ کنی عوام ہوئے گی۔ پہلے سامنے جتھے ٹینٹ، ایتھے ہوندا سی پارکنگ۔ تے امید اے تہانوں ساڈی ویڈیو اچھی لگی ہووے گی۔ ویڈیو اچھی لگی ہووے تے لائک کر دیا کرو، کمنٹس کر دیا کرو، دوستاں نال شیئر کر دیا کرو۔ ملدے آں نیکسٹ کسے اچھی ویڈیو نال۔ ٹاٹا، اللہ حافظ۔